قسم پیدا کرنے والے رب دی ساڈے کولوں بھی برداشت نہیں ہوندا پیغمبر دی جدائی دا غم برداشت نہیں ہوندا کسے دا باپ دنیا تو ٹر گیا ہوئے تے او دے بوے دے کے لائٹاں لگیاں ہون او دے بوے دے کے ڈھول بجدے پے ہون دسنا یار او دے دل تے کی گزرن گیاں اللہ دے نبی بھی ساڈے روحانی باپ نے اسی کیویں منائیے خوشیاں اسی کیویں لائیے چنڈیاں اسی کیویں لائیے اگربتیاں اسی کیویں لائیے بتیاں سانو اللہ دے نبی دی جدائی دا غم میں اللہ میں قربان جاواں فرمایا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ اللہ فرماتے ہیں ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اے میرے محبوب پیغمبر ساڈے نبی یعقوب تے بھی موت والا وعدہ آیا 12 پتر کھڑے نے حضرت یعقوب علیہ السلام دے انہاں وچ اللہ دے ولی بھی نے انہاں پتراں دے اندر اللہ دے نبی بھی نے انہاں پتراں دے اندر پرائم منسٹر بھی نے 12 پتراں دے چرمڑ دے وچوں موت جناب یعقوب نو لے کے چلی گئی ہے حضرات محترم کی پتہ لگا کسے دی بدارت و صدارت بندے نو موت تو بچا سکتی نہیں بچا سکتی کسے ولی دی ولایت بندے نو موت تو بچا سکتی نہیں بچا سکتی کسے نبی دی نبوت بندے نو موت تو بچا سکتی نہیں بچا سکتی دوسرا مقام اللہ دے قرآن دا حضرت عزیر علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ فرماتے نے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ اللہ فرماتے ہیں ساڑھے نبی عزیر دے موت آئی اسی انہاں نو 100 سال بعد تے موت تے گاٹ اندر 100 سال بعد تے اسی انہاں تے موت داری رکھی دوبارہ زندہ کیتا پھر موت آ گئی اللہ میں قربان جاواں ایک اور اللہ دے پیغمبر دی گل سننا ایک کون نے انہاں دا نام جناب سلیمان علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر ہواما دے قبضہ جناب سلیمان پیغمبر داؤ درندیاں دے قبضہ جناب سلیمان پیغمبر داؤ پرندیاں دے قبضہ جناب سلیمان پیغمبر داؤ جنہ دے قبضہ جناب سلیمان پیغمبر دا اللہ دے آڈر نال لیکن جدو اللہ پاک دا باب آیا اللہ پاک دی طرفوں موت والا سندیزہ آیا اللہ رب العزت فرماتے ہیں فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ
اللہ اللہ میں قربان جاواں وڈے وڈے طاقتور جن بڑے بڑے کبھی و ہیکل جن حضرت سلیمان پیغمبر دے قبضے دے اندر، لیکن اللہ پاک دی طرفوں موت دا وعدہ آ گیا ہے۔ جنہاں نے بچانا تے دور دی گل ہے، جنہاں نو رب دے پیغمبر دی موت دا پتہ بھی نہیں لگا، انہاں نو خبر ہی نہیں ہوئی سلیمان پیغمبر کدو دنیا تو ٹر گئے، ہواواں نو پتہ ہی نہیں لگا سلیمان پیغمبر دی روح کے میں رب نے قبض کر لئی۔ اللہ اللہ میں قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام کو موت والا فرشتہ آ گیا ہے، آؤ اللہ دے نبی جی تو آٹے دن مک گئے۔ سلیمان پیغمبر نو حضرت موسیٰ پیغمبر نو غصہ آیا، آپ نے رکھ کے تھپڑ ماریا دے منہ ہوتے واپس چلا گیا۔ اللہ پاک نے دوبارہ بھیجیا، اے میرے موسیٰ پیغمبر موت والیاں گلاں اگر تانوں چنگیاں نہیں لگ دیاں ایک کم کرو نا، ایک بیل دی کنڈ تے ہاتھ رکھ دیو، جننے بال تھلے آ جان گے انہیں سال زندگی بدا دیتی جائے گی۔ اللہ بیل دی کنڈ تے ہاتھ رکھاں، جننے بال دے تھلے آ جان انہیں سال میری عمر بڑھ جائے، تے جدوں سال مک جان گے پھر کی ہوئے گا؟ فرمایا کلو نفس کلو نفس ذائقۃ الموت۔ اے میرے نبی پھر بھی دنیا تو جانا ہے، پھر بھی دنیا چھڑ کر کے جانا ہے، لہذا ثابت ہو گیا، پتہ لگا اللہ دی زمین تے کوئی باقی نہیں رہن والا، آیا بھی ہے تے جانا بھی ہے۔ بلکہ میں تے کہا کرنا ہاں دنیا تے آن دی ترتیب ہے، دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ ابا جی آئے، بڑا بیٹا آیا، چھوٹا بیٹا آیا، پھر چھوٹی سسٹر آئی، پھر چھوٹی بہن آئی، لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں، دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ حضرات تیزی وقار یہ بڑی بڑی حقیقت ہے، اے دے تو ہی جکھاں بند نہ کرو جی میں بلی ویخ کے کبوتر اکھاں بند کر لیندہ ہے، اے دے تو ناشنا نہ ہو جاؤ۔ اللہ والا کی کہندہ ہے کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا، کیا لے کے جائے گا، کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا۔ 2 دن کی زندگی ہے 2 دن کا میلہ، اس جگ دی سرائی میں مسافر جینا 2 دن دا، اس جگ دی سرائی میں مسافر رہنا 2 دن کا، مسافر رہنا 2 دن کا۔ خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا، خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا۔ کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ کوئی بچن والا نہیں، حتیٰ کہ
آمینہ دے در یتیم دو جہانہ دے سردار پیغمبر شفیع المذنبین رحمت للعالمین فاطمہ دے بابا صدیق اکبر کے آقا علی المرتضی کے ویر میرے اور آپ کے پیر جنگاں دے پیر جناب محمد بدر منیر صلی اللہ علیہ وسلم نو حکم ہو رہے ہیں اللہ پاک میرے نبی نو فرما رہے نے کی آکھے ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا درا اللہ فرماتے نے انکا میرے نبی نو خطاب ہو رہا ہے انکا میتن انکا میتن و انہم میتون محبوبہ نہ مکے دے کافرہ رہنا ہے نہ تسی رہنا ہے انہاں بھی دنیا تو جانا ہے تسی بھی دنیا تو جانا ہے اللہ اللہ توجہ کرنا دراؤ تبرانی شریف دی روایت پڑھ لگا ہاں میرے پیغمبر دے کو غلام نے جنہ دا نام ہے حضرت موہبہ رضی اللہ تعالیٰ نو فرماتے نے شام دے ٹائم اللہ دے نبی دا میں نو پیغام آیا آؤ نا بکی قبرستان اندر جانا ہے بکی والیاں واسے اللہ پاک کو میں دعاواں کرنیاں نے فرماتے نے میں اللہ دے پیغمبر دے نال ہو لیا نبی پاک اگے کے چل پے رات دا ٹائم ہے نبی کریم علیہ السلام بکی قبرستان اندر پہنچے میں آپ دے پیچھے کھڑا ہو گیا ماں اللہ دے پیغمبر بکی قبرستان اندر اگے کھڑے ہو گئے نے تے میرے آقا نے میں نو مخاطب کر کے فرمایا آقا فرماتے نے موہبہ گل سننا اللہ پاک نے میں نو دنیا دے خزانیاں دیاں چابیاں دتیاں نے اللہ پاک نے میں نو اختیار دیتا ہے اگر میں چاہواں تے دنیا تے پکا پکا رہ لواں تے نال اللہ پاک نے میں نو اے بھی اختیار دیتا ہے اگر سونیاں چاہندے ہو تے تسی ساڈے کول آ جاؤ نا محبوبہ تہاڈی اپنی مرضی ہے چاہے دنیا دا مال پسند کر لو چاہے ملاقات رب ذوالجلال پسند کر لو تے میرے آقا فرماتے نے موہبہ میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے اس تو بعد اللہ دے پیغمبر بکی والیاں واسطے دعاواں فرمائیاں بکی والیاں واسطے دعاواں کر کے اللہ دے پیغمبر واپس گھر آ گئے صبح دا ٹائم ہویا میں نو محبوب فرماندے نے آج میرے سر اندر بڑی درد ہے آج میرے سر اندر بڑی درد ہے نبی پاک دے غلام بیان کر دینے بس اے درد میرے پیغمبر دی آخری لمحات تک رہی ہے نا اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام دی طبیعت دن با دن بوجھ لندی چلی جا رہی ہے تے نبی پاک روزانہ فرماندے نے اینا آنا غدن اینا آنا غدن اینا آنا غدن کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں گا کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں گا ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے پیغمبر ماں عائشہ دے گھر دے دیواری دا انتظار پہ کر دینے میرے نبی دیاں ساریاں بیویاں نے رل کے میرے محبوب نو آکھیا محبوب سانو کوئی پریشانی نہیں تسی چاہو تے ماں عائشہ دے گھر اندر عائشہ صدیقہ دے گھر اندر رہ سکتے ہو میرے پیغمبر چلے گئے ماں عائشہ دے گھر اندر فیصلہ بادیا اگر میری مجلس اندر کو 2 شادیاں والا بیٹھا ہے میری مجلس اندر کو 3 شادیاں والا بیٹھا ہے نا ذرا میرے پیغمبر دی اس سیرت تو سبق پکڑ لے میرے پیغمبر بیماری دی اندر نے لیکن پھر بھی اپنے کسی بیوی دے گھر وچ جانا نہیں چھڑیا ساریاں کو اجازت لے کے پھر میرے پیغمبر اپنی ایک بیوی دے گھر اندر گئے سبق کی ملیا پمیں تو جہاناں دا سردار پیغمبر پر بیویاں نال غیر انصافی کردا بیویاں نال غیر انصافی میرے نبی نے نہیں کیتی ایتھے ایک نو طلاق دے دیتی ایک نو رکھ لیا کوئی اور چنگی لگی اونوں رکھ لیا پہلی نو چھٹی کرا دیتی اگے کوئی اور پسند آئی تے نو بھی چھڑ دیتا اونوں رکھ لیا ایک ہی تماشا ہے ایک ہی روڑا ہے اے طریقہ رسول نہیں یہ اسوہ رسول نہیں یہ سنت رسول نہیں یہ دین رسول نہیں یہ شریعت رسول نہیں ہے یہ شیطان کا چلایا
بنایا ہوا طریقہ ہے جڑی پسند آوے اودے نال نکاح کر لیا تے پہلی نو چھڑ دیتا او بیچاری دھکے کھاندی پھرے رلدی پھرے دعا کرو اللہ پاک ایسے غیر انصاف شوہراں نو ہدایت عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا درا نبی پاک علیہ السلام اپنی وفات تو ایک ہفتہ قبل ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر قرار پائے میرے پیغمبر باقاعدہ اس گھر اندر رہن لگ پے 6 دن پہلا نبی کریم علیہ السلام دی وفات تو سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی کریم نے سانو اپنے گھر بلایا آپ دی طبیعت ذرا ٹھیک نہیں سی اسی سارے نبی پاک دا پتہ لین گئے انج اللہ دے پیغمبر دے سامنے بیٹھ گیا تے نبی پاک نے ادھر رکھ کے ادھر ساڈے تے نظر پائی تے یکدم نبی پاک دیاں اکھاں ڈل پئیاں نبی پاک رون لگ پے آپ دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے میرے پیغمبر رو رو کے دعاواں دین لگ پے آقا فرماتے نے مرحبا بکم حفظکم اللہ یرحمکم اللہ نصرکم اللہ رزقکم اللہ رحمکم اللہ اللہ دے پیغمبر نے کئی دعاواں دتیاں میرے یارو تواڈے تے اللہ رحم کر دے میرے یارو اللہ تواڈے تے برکتاں دا نزول کر دے میرے صحابیو اللہ تانوں رزق دے دے وے میرے صحابیو اللہ تانوں زندگی دے دے وے میرے جان نثارو اللہ تواڈی دنیا بہتر کر دے میرے جان نثارو اللہ تواڈی آخرت بہتر کر دے اور میرا نبی تے صحابہ نو دعاواں دیندا کیا ہے آج امتی کھلو کے انہاں تے تانے کردا پیا ہے دعا کرو اللہ انج دے امتی نو ہدایت عطا دنیا سے جاتی اللہ کے پیغمبر بار بار دعائیں دے رہے ہیں رحمکم اللہ یرحمکم اللہ یحفظکم اللہ نصرکم اللہ رحمکم اللہ رزقکم اللہ بے شمار دعائیں ہیں کھولیے مسند بازار اللہ کے پیغمبر نے ڈھیروں دعائیں دی صحابہ کو اور میرا نبی بھی دعاواں دیندا ہے صحابہ نو تسی بھی سنت دی عمل کر کے دعاواں دیا کرو اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا درا نبی کریم علیہ السلام دی وفات تو 5 دن پہلا اللہ نے محبوب علیہ السلام میرے پیغمبر السلام تے انج کر کے طبیعت جڑی زیادہ خراب ہو گئی ہے نا میرے آقا نے ازواج مطہرات نو فرمایا 7 مشکاں پانی دیاں لے کر کے آؤ نا جنہاں دے منہ اجے تک کھولے نہ گئے ہون یعنی انہاں وچوں پانی کٹیا نہ گیا ہووے وہ 7 مشکاں پانی دیاں میرے اتے ڈالو نا آپ نے ایک ماں حفصہ دے ٹپ اندر بٹھا دیتا گیا میرے پیغمبر دے پانی دیاں مشکاں استہ ڈالیاں گئیاں حتیٰ کہ میرے نبی اپنے ہاتھ نال اشارہ فرمان لگ پہ بس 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 کر دیو نا آپ دی طبیعت کچھ بہتر ہوئی ہے تے نبی کریم علیہ السلام فرما دینے میں اپنے یاراں نو خطاب فرمانا چاہنا میں گفتگو کرنا چاہنا آپ واسطے ممبر لگایا گیا ہے تے میرے پیغمبر ممبر تے آ کے بیٹھ گیا نے فیصلہ پاسیا پوچھ میرے کوڑو پوچھ میرے کوڑو پوچھ میرے کوڑو آج جڑا ممبر لگیا ہے نا آج اللہ دے نبی ممبر اتے کی بیان کر لگے نے جے میرے کوڑو پوچھے تے میں تنویں جکاں گا اپنے بدن تے 7 مشکا پانی دیاں گروا کے میرے پیغمبر دی طبیعت بہتر ہوئی ہے مسجد نبی دے سینج ممبر لا کے اپنی وفات تو 5 دن پہلا میرے پیغمبر نے ممبر تے چڑھ کے شان صدیق بیان کی دیئے ممبر تے کھڑے ہوئے کیا بیٹھ گئے اللہ دے پیغمبر ممبر تے بیٹھ گئے صحابی بیان کردہ ہے نبی پاک کے سر پاک تے کو پٹی بنی ہوئی ہے سر دی درد دی وجہ تو تے نبی پاک نے بیٹھیاں فرمایا حمد و ثنا تو بعد ہے فرمایا اللہ پاک نے ایک بندے نے اختیار دے دیتا ہے وہ بندہ چاہے تے دنیا تے رہ لبے تے چاہے تے اپنے رب کو چلا جائے اپنے رب دی ملاقات نو پسند کر لے تے اس بندے نے اپنے رب دی ملاقات
ملاقات نو پسند کر لیا ہے اینی گل میرے نبی دی زبان جو نکلی تے صدیق دیاں ٹاہیں نکل گئیاں صدیق اکبر رون لگ پے صحابہ کہتے ہیں اسی بڑے حیران ہوئے پتہ نہیں صدیق اکبر کیوں روئی جا رہے نے اللہ دے پیغمبر نے تے کسی اور بندے دا ذکر کیتا ہے لیکن جدو نبی پاک دنیا تو گئے نا سانو ادھن پتہ لگا ساڑھے ساریاں وچوں اللہ دے نبی دی حدیث نو اگر سب تو زیادہ جاندہ ہے تے صدیق جاندہ ہے پیغمبر دی گل نو سمجھدا ہے تے صدیق سمجھدا ہے نبی پاک دے یار صدیق اکبر روئی جا رہے نے تے میرے آقا فرماتے نے یارو تسی ساریاں میرے نال اللہ دے دین دیاں بڑیاں مدداں کیتیاں لیکن آج ایک گل یاد کر لیا جے مینوں جنہ فائدہ صدیق دے مال نال ملیا ہے اللہ دے دین دا جنہ فائدہ صدیق دے مال نے کیتا ہے اور نہ کسی نے نہیں کیتا صدیق دے بدلے رب ادا کرے گا صدیق دے سانات دا بدلہ رب دے گا واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں واہ صدیق میں تیرے مقام تو صدقے جاواں میرا نبی دنیا تو جاندہ جاندہ تیری عظمت دی گل پیا کردا ہے صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ خلیفہ بلا فضل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اللہ اللہ میرے گھر تو ساتھ پیر و مرشد جناب محمد نبی پاک نے فرمایا صدیق دے سانات دا بدلہ رب دے گا تے نال میرے پیغمبر فرماتے نے میرے یارو اے مسجد نبی دے سین اندر جنیاں باریاں کھڑکیاں جنہ جنہ دیاں کھل دیاں نے سارے دروازے بند کر دیا جے صدیق والا دروازہ نہ بند کریا جے صدیق دا دروازہ کھلا رہن دیا جے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا ذرا حضرات دی وقار میرے پیغمبر نے صدیق اکبر دی عظمت بیان فرما کے میرے پیغمبر واپس کر تشریف لے گئے اللہ اللہ میں قربان جاواں وفات تو 4 دن پہلا نبی پاک علیہ السلام نو خبر ملی گئے حضرت ابو بکر صدیق نے نبی پاک نو دسی آئے محبوبہ میں انصار دی ایک مجلس جو گزرتا پیاسا انصار دے لوگ بہ کے روئی جا رہے سن میں پوچھا کیوں رو رہے ہو تے کہندے نے اللہ دے نبی دیاں وفاواں یاد پہ کرنے ہاں اللہ دے پیغمبر دیاں وفاواں یاد پہ کرنے ہاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر دی طبیعت بڑی زیادہ خراب ہے یہ جمعرات دا دینے انہوں عربی اندر یوم الخمیس کیا جاتا ہے اکثر میرے پیغمبر دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سان پوچھا کیا کیوں رو دے ہو تے فرمایا اے او دینے جس دن اللہ دے پیغمبر نے سانو آخری نماز پڑھائی ہے نا مغرب دی نماز دا وقت ہے نبی پاک علیہ السلام مغرب دی نماز اللہ دے پیغمبر نے پڑھائی ہے نا جماعت اللہ دے پیغمبر نے نماز پڑھائی سیدہ ام سلمہ بیان کر دیا نے نبی پاک نے سورہ مرسلات دی تلاوت کی تھی جمعرات والے دن مغرب دی نماز اندر تے نبی پاک گھر تشریف لے گئے بس اس تو بعد نبی پاک دی اتنی طبیعت خراب ہو گئی ہے نا عشاء دی نماز بعد تے میرے پیغمبر کو آئے ہی نہیں جاندا بار بار آپ تے غشی تاری ہوندی ہے نا تے جدو ہوش آندا ہے میرے آقا فرماتے نے کیا میرے یاراں نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی بار بار اللہ دے پیغمبر پوچھ دینے پھر ہوش آندا ہے پھر فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی پھر آپ تے غشی تاری ہو جاندی ہے پھر ہوش آندا ہے فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی اندازہ کرنا فیصلہ بادیا اندازہ کرنا نبی دی امتیا اندازہ کرنا بڑیا بھابیا اندازہ کرنا بڑیا بریل
مولویا اندازہ کرنا بڑیا دیوبندیا ذرا میں نے ایک گالتے دسنا اللہ دے پیغمبر نماز دا کتنا فکر ہے میرے نبی بار بار پہ پوچھ دینے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم فلم دا فکر ہے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم اپنے کاروبار دا فکر ہے نبی کریم نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم دنیا داری دا فکر ہے حتیٰ کہ میرے پیغمبر دی طبیعت درست نہ ہو سکی آپ فرماتے نے مرو بلالا فلیؤذن فامرو ابا بکر فلیصلی بالناس بلال نو کہہ دو نادان کہہ دے وے تے میرے صدیق نو کہہ دو جماعت کروا دے وے میرے پیغمبر نے بار بار جملہ کیا عائشہ صدیقہ فرماتیاں نے میں عرض کی تھی محبوب میرے بابے دا تے دل ہی بڑا چھوٹا ہے صدیق تے بڑا نرم دل بندہ ہے جدو تواڈے مصلے تے کھلوئے گا تے کیویں برداشت کرے گا میرے آقا فرماتے نے نا میں جو کہہ رہی ہوں کہ صدیق نو آنکھو جماعت کروا دے وے حضرت صدیق اکبر مصلے تے آئے نے میرے پیغمبر اسلام دے مصلے تے کھلو کے جماعت کروائیے اس تو بعد جماعتاں ساریاں جناب صدیق اکبر ہی کرواتے گئے نے حضرت دی بکار میرے پیغمبر دی وفات تو 3 دن پہلے نبی کریم علیہ السلام اینج کر کے جناب دوپہر دا ٹائم ہے میرے پیغمبر فرماتے نے میں مسجد اندر جانا چاہنا وا آپ کو مسجد اندر پہنچایا گیا کیویں پہنچایا گیا ایک ہاتھ ادھر ایک صحابی دے کندھے تے رکھیا دوجا ہاتھ ادھر میرے پیغمبر نے صحابی دے کندھے تے رکھیا تے میرے پیغمبر مسجد وال جا رہے نے عائشہ صدیقہ فرماتیاں نے میں اللہ دے نبی دے پیراں وال ویکھیا آپ کوڑو جناب پیر چکے نہیں سی جا رہے آپ دے پیر زمین تے لگ دے جا رہے نے تے فرماتیاں نے میریاں اکھاں ڈل پئیاں فیصلہ بادیا سیر میں جان والیا او کلماں وچ جان والیا او فلماں وچ جان والیا جس نبی دا کلمہ پڑھیائی او نبی جناب ویکھ مسجد اندر کیویں جاندا پیا ہے ویکھ اللہ دے گھر اندر کیویں جاندا پیا ہے او شکت نہیں آپ جان دی تو یاراں دا سہارا لے کے میرے نبی مسجد اندر جاندے پے نے میرے نبی نے مسجد دی اہمیت دسی ہے اج امتی مسجداں چھڈ گئے نے اج امتی مسجداں تو دور ہو گئے نے اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر منبر تے بیٹھ گئے تے منبر تے بیٹھ کے میرے نبی نے فرمایا انصار نال پیار کریا جے انصار نو تنگ نہ کریا جے انصار دیاں نیکیاں قبول کریا جے انصار وچ کوئی بری خصلت آ جاوے تو تے دار گزر کریا جے انصار نو برا نہ سمجھیا جے اس بعد میرے پیغمبر نے ایک بڑا پیارا جملہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے جانتے جے تواڈے تو پہلیاں قوماں کیوں برباد ہو گئیاں محبوبہ کیوں برباد ہو گئیاں فرمایا انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کرن لگ پے تے میں تانوں روکدا پیاں وا تسی اپنے نبی دی قبر نو سجدہ گاہ نہیں بنانا تسی اپنی نبی دی قبر تے سجدہ نہیں کرنا اللہ کے پیغمبر منع کر کے گئے کہ میری قبر پر سجدہ مت کرنا میری قبر کی پوجا پاٹ مت کرنا میری قبر کے اوپر ماتھا مت ٹیکنا لیکن وائے ناکامی آج دنیا کو پتہ نہیں ہوگا کیا ہے اللہ کے پیغمبر کی ولادت کی خوشی میں نے تو اپنی آنکھوں سے دیکھا ہے اللہ نالی لنگ دی پئیے اتے روزہ رسول بنایا پیا ہے تھلو ناڑی لگتی پئیے اتے روزہ رسول بنایا پیا ہے اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کرتے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال نبی پاک علیہ السلام نے فرمایا میری قبر تے سجدہ نہ کریا جے اس تو بعد اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے آقا فرماتے ہیں سنیا جے گل سنیا جے ذرا دل دیاں تختیاں تے نوٹ کریا جے میرے آقا فرماتے نے اوے میرے یارو گل سنو نا بتقاضائے بشریت اگر میرے کلو کسی تے وعدہ ہو گیا ہوئے میرے کلو بدلہ لے سکتا ہے اس پیر تو میں کائنات دیاں دولتاں وار دیواں اس لیڈر دے نہ لینے پاک تو میں دنیا دا سونا قربان کر دیواں اس پیغمبر دے نہ لینے پاک دے کروڑ میں ذرے چو نکن والی دول دے کروڑ میں ذرے تو میں ساری دنیا دیاں دولتاں قربان کر دیواں انج دا لیڈر دنیا تے آ نہیں سکدا انج دا
لیڈر دنیا تے پیدا ہی نہیں ہو سکتا میرے پیغمبر کی فرما رہے ہیں اوے میرے کول کو وعدہ ہویا ہوے تے میرے کول بدلہ لے سکدے جے ایتھے دینا سوکھا ہے اوتھے دینا مشکل ہے میرے پیغمبر نے حقوق العباد سمجھائے میرے پیغمبر نے دسیا ہے بندیاں تے حق کیویں دینے اللہ اللہ تو بھی معاف کر لے تو بھی معافیاں منگ لے جنہاں تے وعدہ گھاٹا کیتا زیادتیاں کیتیاں اللہ دے پیغمبر واپس تشریف لے آئے حضرت ذی وقار وفات والا دن آ گیا یعنی 12 ربیع الاول والا دن آ گیا ہے 12 ربیع الاول آ گیا ہے سوار دا دن آ گیا ہے صبح دا وقت تے فجر دا ٹائم ہے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے کھلو کے نماز پہ کرواندے نے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی کریم نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ پراں کیتا تے نبی پاک نے مسجد نبی وچ جھاتی پائی تے میرے پیغمبر تے یار اللہ دے حضور صفا بن کے کھڑے نے میرے نبی دی کھیتی پک چکی ہے میرے نبی دی محنت تیار ہو چکی ہے نا تے جدو کسان دی کھیتی پک جائے نا تے جناب پھالاور تے قبضاور ہو جائے نا پھر وہ ویکھ کے خوش ہو جاتا ہے میرے پیغمبر نے صدیق دی امامت اندر اپنے یاراں نو ویکھیا تے میرے نبی خوش ہو گئے حضرت انس فرماتے نے اللہ دے پیغمبر نے تبسم فرمایا میرے نبی تے تبسم کرن نال پوری مسجد نبی چمکن لگ پئی ہے پوری مسجد نبی چمکن لگ پئی ہے تے فرماتے نے میں نبی پاک دے چہرے تے نظر پائی مینوں انج لگا جویں قرآن ریل تے سجیا پیا ہے انج اللہ دے پیغمبر دا مکھڑا نظر آیا تے نال جناب حضرت صدیق اکبر نے ویکھیا ہے اللہ دے نبی نے پردہ پراں کیتا ہے شاید اللہ دے پیغمبر نماز کروان واسطے آ رہے نے تے حضرت صدیق اکبر پیچھے ہٹن دی کوشش کرتے پے نے تے میرے نبی نے ہاتھ دا اشارہ فرمایا صدیق ہن پیچھے نہیں ہٹنا ہن تینوں بڑے بڑے پیچھا کرن والے کرن کے لیکن صدیق ہن تو پیچھا نہیں ہٹنا اے مصلی تے میں تینوں کھڑا کر کے جاندا پیاں واں تو کھلوتا ہے پیچھے میرے یار کھلوتے نے تے مینوں سونا ہی بڑا لگدا پیاں ہے صدیق تیری امامت اندر فاروق کڈا سونا لگدا ہے صدیق تیری امامت اندر عثمان و علی کڈے پیارے پہ لگدے نے میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا تے میرے نبی نے پردہ عائشہ صدیقہ دے حجرے دا سٹ دیتا حضرت انس فرماتے نے لوگو اے آخری نظر ہے جڑی اللہ دے نبی دے چہرے تے میری پئی ہے نا اس تو بعد اللہ دے نبی دے چہرے تے میں نظر نہیں پا سکیا دن چڑھدا پیا ہے میرے نبی پاک علیہ السلام فرماتے نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا تے ماں فاطمہ کوڑا کے میرے نبی دے بیٹھ گئیاں تے میرے نبی دے بدن دی کیفیت تے بیماری تے سختی ویکھ کر کے رو پئیاں تے رو کے فرماتیاں نے با کربا اباہو آج میرے ابا جان نو کتنی تکلیف ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں تکلیفاں مک جان گیاں آج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دے گا آج تو بعد تیرے بابے تے کوئی کدیاں اجریاں نہیں سٹے گا اللہ اللہ میں قربان جاواں پھر میرے آقا نے جدو فاطمہ نو روندیاں ویکھیا تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا کان نیڑے کرنا ماں فاطمہ نے اپنا کان قریب کیتا ارے آقا فرماتے نے فاطمہ میری تیری جدائی دا وقت نیڑے آ گیا ہے میری تیری جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے فاطمہ باپ تے بیٹے دی جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے باپ تے بیٹی دی جدائی دا وقت قریب آ گیا ہے ماں فاطمہ رون لگ پئیاں میرے آقا فرماتے نے فاطمہ ذرا کان میرے قریب کرنا ماں فاطمہ نے کان پھر قریب کیتا میرے آقا فرماتے نے فاطمہ میرے جان تو بعد سب تو پہلا میرے اہل و عیال وچ تو آ کے مینوں ملے گی تے ماں فاطمہ دے چہرے تے خوشی دی لہر دوڑ گئی اللہ اللہ میں قربان جاواں حضرت ذی وقار کچھ وقت گزریا ہے عائشہ صدیقہ فرماتیاں نے میرے گھر اندر اللہ دے پیغمبر نے گھر بھی میرا ہے واری بھی میری ہے تے گود بھی میری ہے تے سینہ بھی میرا ہے اللہ دے پیغمبر میری گودی وچ سر رکھ کے لیٹے ہوئے نے نا تے اگے بھی جدو طبیعت آپ دی خراب ہو جاتی نا تے نبی کریم معوذتین پڑھ کے اپنے بدن تنج کر کے مالیا کر دے میں نبی پاک دے دوویں ہتھاں نو پکڑیا تے پکڑ کر کے نبی پاک دے ہتھاں نو تے میں معوذتین
مرتين پڑھ کے دم کرن لگی تے میرے نبی نے اپنے ہاتھ نو چھڑا لیا فرمایا عائشہ دم دا وقت گزر چکیا ہے عائشہ ہن وقت لنگ چکیا ہے عائشہ ہن دور گزر چکیا ہے اما فرماتیاں نے نہیں دیر نو میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے نے انہاں دے کول مسواک ہے نبی پاک نے کر کے مسواک بل ویکھی ہے میں عرض کیتی بابو مسواک کرنا چاہتے ہو تے نبی پاک نے جناب مثبت اشارہ فرمایا میں جناب مسواک لے کے اللہ دے پیغمبر نو پکڑا دیتی ہے تے نبی پاک نے مسواک اپنے منہ اندر ڈالی ہے تے مسواک چبائی نہیں جا رہی تے میں مسواک پکڑ لئے نا تے میں اللہ دے پیغمبر نو چبا کے مسواک پکڑا دیتی ہے تے میرے پیغمبر نے بھی مسواک اپنے منہ اندر ڈال لئے اما فرماتیاں نے اے بھی ازاد اللہ نے میں نو دیتا ہے نا کہ نبی پاک دے دنیا تو جان تو پہنا اللہ نے میرا تے میرے محبوب دا لوا بھی کٹھا کر چھڑیا ہے میرے پیغمبر مسواک فرما رہے نے تے نال میرے پیغمبر پڑھ دے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اللہ میں تیرے کلو مغفرت دا سوال کرنا اللہ میں تیرے کلو رحمت دا سوال کرنا اللہ میں اعلیٰ رفق دا تیرے کلو سوال کرنا ام سلمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے این آخری وقت اللہ دے نبی دی زبان تمہیں بھی جملے سنے میرے پیغمبر نے کر کے اللہ آسمان وال اٹھایا ہے تو میرے آقا فرماتے نے الصلاة اے امتیو الصلاة وما ملکت ایمانکم میرے امتیو نماز نہ چھڑیا جے میرے امتیو اپنے تو تھلے والیا دا حق نہ ماریا جے جڑا تو آتے نیچی ہوئے او دیتے ظلم تے زیادتی نہ کریا جے کسے نو مارا نہ سمجھیا جے تے کسے نو کمزور نہ سمجھیا جے اما فرماتیاں نے نبی پاک علیہ السلام دے قریب ایک لکڑی دا پیالہ پیا ہے میرے پیغمبروں دی ہاتھ اندر اپنا ہاتھ دبوندے نے پانی جناب ہاتھ تار کر کے نبی پاک اپنے چہرے تے بار بار پڑھ دے پہنے چندر آپ کدی اپنے چہرے تے لے لیں دے نے کدی آپ چہرے تو چندر اتار لیں دے نے تے زبان جو فرما دے نے اللہ لعنت کرے یہود و نصارہ تے جن اپنے نبیاں دیاں قبرانو سجدہ گاہ بنا لیا اللہ اکبر اللہ پھر اللہ دے پیغمبر نے آسمان والا اٹھایا تے زبان جو میرے پیغمبر ارشاد فرماتے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اما فرماتیاں نے آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ زمین والان لگ پیا تے میں آپ دے ہاتھ میں کر کے پکڑ لیا ہے تے پکڑ کے میں آپ دے بدن دے نہ لگا دیتا ہے نا تے انج لگائے آپ دا بوجھ میں نو اپنے بدن تے محسوس ہون لگ پیا ہے تے میں ڈر گئیاں تے گھبرا گئیاں تے میں چھیتی آپ دا سر پاک نو تکیے تے بستر تے رکھے آئے تے آپ دے چہرے تے نظر پائیے جدوں نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے عائشہ تیرا محبوب تینوں جدائیاں دے گیا ہے فیصلہ بادیا میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے ساڑھے کل چڑھیاں دے پیسے بھی موجود نے ساڑھے کل لیٹاں دے پیسے بھی موجود نے اللہ جاندہ ہے نہ لیٹاں دی کمی ہے نہ چڑھیاں دی کمی ہے نہ دیکھاں دی کمی ہے نہ پیسیاں دی کمی ہے گل صرف اندی ہے چڑیاں لانو دل تانی کردہ این اس وقت جس وقت تو چڑیاں لا کے بازار در ٹرنے ویرا این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچ آنکھاں وچوں آنسو نے این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے این اس وقت حسنین کریمین سسکیاں پردے نظر آندے نے این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے اما فرماتیاں نے میں اللہ دے پیغمبر نو بستر تے لٹا کے دینج کر کے حجرے تے دروازے تے گئیاں تے مسجد اندر نبی پاک دے یار منتظر نے تے میں آکیا اللہ دے نبی دے صحابیوں نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نا مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یارہ دیاں سسکیاں بج گئیاں نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے رہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے کائنات دے لوگوں دنیا تے دو دن میں نو کدی نہیں بھول سکدے ایک دن ہو جدن اللہ دے نبی مدینے آئے تے دوسرا ہو دن جدن اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرماتے نے جدو اللہ دے نبی مدینے
تشریف لے کے آئے نا تے مدینے دی ہر شے چمکدی نظر آنی سی تے جدوں اللہ دے نبی دنیا تو گئے نا مدینے وچ ہنیرا ہو گیا ہے دن دے وقت تریکیاں چھا گئیاں نے تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے صبحت علی مصائب لو ونہا صبحت علی مسرن اللیالیا اللہ اللہ میں قربان جاواں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ خبر پڑی ہے نا میرے صدیق اکبر دوڑے دوڑے آئے نے نا تے ماں عائشہ دی حجرے وچ داخل ہوئے نے میرے پیغمبر دے بدن پاک تے ایک چادر دتی گئی ہے نا آپ نے آپ دے چہرہ مبارک تو چادر پرا کیتی ہے تے صدیق اکبر نے میرے نبی دا بوسا لے آئے متھے دا بوسا لے کے حدیث وچ آندا ہے بخاری اندر فبکا ابو بکر میرے نبی دے متھے نو چوم کے صدیق ٹاہی مار کے رون لگ پے صدیق دی آنکھاں چوں آنسو نکلن لگ پے اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام دے یار غار صدیق سیدھے مسجد نبی وچ گئے نے حضرت ابو حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے نے نالے روئی جا رہے نے تے نالے کہندے نے وہ نہیں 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 اللہ دے نبی سانو چھڑ کے جا نہیں سکدے اللہ دے نبی سانو جدائیاں نہیں دے سکدے تسی گھبراؤ نا نبی پاک گئے نہیں دنیا تے سانو چھڑ کے نہیں گئے نا حضرت بکر فرماتے نے عمر بیٹھ جاؤ نا لیکن حضرت عمر بیٹھے کوئی نہیں میرے صدیق اکبر ممبر تے آئے نے ممبر تے آ کے خطبہ ارشاد فرمایا ہے اور فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا تواڈے وچوں اللہ دے نبی دی عبادت کردا ہے او سن لے نبی پاک دنیا تو تشریف لے گئے نے جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ ہے تے حی القیوم ہے نا پھر بطور دلیل قرآن پاک دی آیت لے کے آئے ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افئن ماتا قتلا انقلبتم علی اعقابکم حضرت عمر فرماتے نے اللہ صدیق دا بھلا کر دے بے صدیق دی زبان جو ایت نکلی تے میں انج لگا جویں ایت نازل اج پئی ہوندی ہے فرماتے نے صدیق ایت پڑھدے جاندے نے مینوں یقین ہوندا جاندا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرماتے نے جدوں مینوں یقین ہو گیا نا تے میریاں لتاں نے میرا ساتھ ہی چھڑ دیتا ہے میں تڑپ کر کے زمین تے گر گیا ہاں اللہ دے نبی دی جدائی دا غم برداشت نہیں ہوندا پیا قسم پیدا کرنے والے رب دی ساڈے کولوں بھی برداشت نہیں ہوندا پیغمبر دی جدائی دا غم برداشت نہیں ہوندا کسے دا باپ دنیا تو ٹر گیا ہوے تے او دے بوئے دے کے لائٹاں لگیاں ہون او دے بوئے دے کے ڈھول وجدے پے ہون دسنا یار او دے دل تے کی گزرن گیاں اللہ دے نبی بھی ساڈے روحانی باپ نے اسی کیویں منائیے خوشیاں اسی کیویں لائیے چنڈیاں اسی کیویں لائیے اگربتیاں اسی کیویں لائیے بتیاں سانو اللہ دے نبی دی جدائی دا غم میں اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار خطبے تو بعد یقین ہو گیا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تکفین دا عمل سامنے آ گیا ہے تکفین آپ دی کیویں کرنی چاہیے نا عائشہ صدیقہ فرماندیاں نے اے جناب اختلاف پیدا ہو گیا کہ آپ دے جسم تو جناب کیویں تکفین دینی ہے غسل کیویں دینا ہے نا اللہ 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 پھر جناب صدیق اکبر نے آکھیا ہے انہاں کپڑیاں دے اندر ہی آپ نو غسل دے دیتا جائے گا انہاں کپڑیاں سمیت ہی آپ نو کفن پہنا دیتا جائے گا تے نبی جتھے دنیا تو جاندے نے اسی جگہ تے نبی دفن کیتے جاندے نے نا تکفین دا عمل مکمل ہو گیا ہے منگل والا دن آ گیا ہے نبی کے کریم علیہ السلام دے پاک بدن مترد متحر بدن خوشبودار بدن پاک رو عائشہ صدیقہ ججرے دے اندر رکھ دیتا گیا ہے نا جنازہ کیویں پڑھنا چاہیے ہے امام الانبیاء نے لہذا امامت کوئی نہیں کرائے گا صحیح البخاری وچ آندا ہے نا جنازہ کیویں پڑھایا گیا میرے پیغمبر دے دادا صحابہ آ رہے نے آپ
تے درود و سلام پڑھ دے پینے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر اللہ 10 صحابہ آ رہے نے صحابہ فارغ ہو گئے پھر خواتین جنازہ پڑھ لگ پئیاں اسی عمل نال پھر بچیاں نے کر کے جنازہ پڑھیا یعنی آپ تے درود و سلام پڑھیا حضرات تے دی بکار پھر قبر دی گل آ گئی آپ دی قبر کیویں دی بنانی چاہیے لحد والی بنائیے یا شک والی قبر بنائیے دوویں مدینے اندر بندے موجود نے حضرت صدیق فرماندے نے پیغام کلا دیو جڑا پہلے آ کے وہ قبر بنا لواں گے لحد والا بندہ پہلے آ گیا آپ دی قبر لحد والی بنا دیتی گئی شک والی قبر سدھی گے لحد والی قبر سدھی کھٹ کے نا تے پھر اندر نو بغلی بنا دیتی جاندی ہے اینو لات بولیا جاندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک بن گئی ہے نا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو قبر اندر اتاریا جا رہی ہے علی المرتضیٰ دی اکھاں وچوں آنسو نے حضرت میرے نبی دے چچا باپ دی اکھاں وچوں آنسو نے آپ دے غلام شکرام دی اکھاں وچوں آنسو نے ایندا آپ نو قبر پاک اندر اتار دیتا گیا ہے نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرماندے نے مینوں کچھ کفن اندر کچھ نقص محسوس ہوندا پیا ہے نا مینوں انج لگدا ہے اجے صحیح طریقے نال بدنے پاک دکھیا نہیں گیا قبر اندر اللہ صحابہ کہندے نے تسی اتر جاؤ نا اتر جا کے قبر دے اندر جڑی تانوں محسوس ہوندا ہے اے کمیوں نوں دور کر دیو نا حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے میں آپ دی قبر اندر اتریا ہاں تے جناب بند صحیح کیتے نے تے آپ دے قدماں نو ہاتھ لایا ہے آپ دے پیراں نو ہاتھ لایا ہے تے پیراں نو ہاتھ لا کے تے فرماندے نے میں آکھیا ہے او یارو گواریا دے میں آخری بندہ وا جنے نبی پاک دے قدماں نو جناب چھویا ہے فرماندے نے میں باہر نکل آیا ہاں اللہ دے محبوب پیغمبر دنیا تو تشریف لے گئے نے او نبی دنیا تو ٹر گیا ہے جڑا صدیق دا آئے وہ نبی دنیا تو تشریف لے گیا ہے جناب پیغمبر ماڑیاں دا بھلا کرنے والا ہے وہ نبی دنیا تو ٹر گیا ہے جس پیغمبر دی آسمان تو جبریل لتیا کردا سی ماں عائشہ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں نے فرماندیاں نے ایک تے پاپے دی جدائی دا غم میں دوسرا غم میں کون جبریل دا آنا بند ہو گیا ہے ہن آسمان تو جبریل کدی نہیں آیا کرے گا جبریل کدی نہیں لتیا کرے گا سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ روتے نے تے مدینہ چھڑ کے جا رہے نے فرماتے نے میں مدینے وچ نہیں رہنا حضرت صدیق اکبر نوں پتہ لگا ہے فرمایا ہے اب سو بلال دس کیوں مدینہ چھڑ کے جاندا پہ ہیں اللہ تے جناب بلال رو کے فرماتے نے صدیق مینوں مدینے چوں نبی پاک نظر نہیں آندے تے میں مدینے وچ رہ نہیں سکدا اللہ میں قربان جاواں اے صدیق مینوں یاد ہے تسی میں غلام ساں تے تسی مینوں آزاد کروایا سی جے تے مینوں آزاد کر دیو تے میں مدینہ چھڑ کے چلا جانا وا تے جے بھی غلام بنا دیو نا تے پھر میں مدینے وچ نہیں جاتا تے صدیق اکبر نے رو کے بلال نو سینے نال لا لیا فرمایا بلال تو غلام نہیں تو ساڈا سردار ہے تو غلام نہیں تو ساڈا وڈا ہے تینوں کنے غلام آکے آئے میرے نبی دی ایک ڈاچی ہے نا جدے تے اللہ دے پیغمبر سواری کریا کردے سن مدینے وچ نسی پھر دیے کھاندی بھی کچھ نہیں تے پیندی بھی کچھ نہیں ہے میرے پیغمبر دی جدائی دا غم لے کے بیٹھ گئی ہے نا آخر کچھ دنوں تک وہ بھی مر گئی ہے نا ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی وفات تو بعد 6 ماہ تک زندہ رہیاں مستدرک حاکم دے حوالے نال انہاں 6 مہینیاں دے اندر ماں فاطمہ نو کسی عورت نے مسکراندیاں نہیں ویکھیا اتنا غم ہے نبی پاک دی جدائی دا اے 12 دا غم ہے اے 12 ربیع الاول دا غم ہے جڑا صدیق نو سدیاں نہیں ہون دیندا اے 12 ربیع الاول دا غم ہے جڑا فاطمہ دی اکھاں چوں آنسو سکن نہیں دیندا اے 12 ربیع الاول دا غم ہے جڑا میرے نبی دی اٹھنی نو
پٹھے کھان نہیں دیندہ اے 12 ربیع الاول دا غم ہے جڑا صحابہ نو ہر وقت یاد رہندا ہے کائنات دے لوگو میرے نبی دنیا تو ٹر گئے ساڈے لئی آپ دی زندگی نمونہ ساڈے لئی آپ دی سیرت نمونہ ہے میں گل مکا جاواں اور بات ختم کر جاواں اس گل تے میرے نبی دی سیرت اپنا کے ویکھو نا او جھنڈیاں لان والیو ادھر ویکھو اللہ دا واسطہ ہے ہاتھ بن کے کہنا وا جھنڈی لانی ہے تے چہرے تے نبی پاک دی محبت دی جھنڈی سجانا داڑھی اپنے چہرے تے رکھنا اے جھنڈیاں تے اور کچھ دنوں تک ڈگ جانیاں نے اے تھلے رل جانیاں نے ویر سیرت اپنانا میرے پیغمبر دی آمد سانو سیرت دا درس دیندی ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا